الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله رضوانا صدق الله مولانا العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وعامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند بارگاہ خیر الانام کے اندر حضرت درود و سلام پیش کر سو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ سیدی یا رسول اللہ علی کا واسطے کا یا سیدی یا حبیب اللہ علی کا واسطے کا یا حبیب اللہ الصلاۃ و السلام علیک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ و السلام علیک یا رحمت للعاشقین تمام حمد و ثنا تعریف و توصیف حمد و ستائش اللہ تبارک و تعالی جل مجدوہ کی ذات پاک کے واسطے ہیں جو زمین و آسمان اور کل جہاں کی خالق و مالک ذات ہیں اور دنیا کائنات کے اندر موجود و متصرف ہیں اور جس کے امر سے کارخانہ ہستی کا نظام زیست چل رہا ہے۔ اللہ جل وعلا کی حمد و ثنا تعریف و توصیف کے بعد حضور نبی اکرم فخر بنی آدم آقا نامدار حبیب پروردگار اللہ کے پیارے امت کے سہارے رب کے محبوب دانائے غیوب مالک رکاب امم فخر عرب و عجم والی کون و مکان سیاح لا مکان سید انس و جان سن نشین مہوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتیم دوراں سرخیل زہرہ جمالہ جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم و باعث تخلیق آدم نیر فتحہ رازدار ما اوحا صاحب علم نشرح صاحب ما طغا معصوم عمنا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ دی حضور ناز دے اندر حدیث درود السلام پیش کرن تو بعد اج دی پروکار محفل پاک عظیم بزرگاں دے ایصال ثواب واسطے انعقاد پذیر ہے جس دے اندر اسانوں حاضری دا شرف اور اعزاز نصیب ہو رہے ہیں۔ اج دی محفل پاک دی صدارت قبلہ پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب مشدی آپ فرما رہے ہیں۔ اکابرین اہل سنت حضرت علامہ مولانا عطا المصطفیٰ علوی صاحب دامت برکات العالیہ حضرت علامہ مولانا قادر باغ سلطانی صاحب امام باغ سلطانی صاحب دیگر محترم محتشم علماء و سامعین اج دی نشست کے اندر جس طرح کے تجھ سماعت فرمایا ہے کہ محرم الحرام کا مہینہ اس کی یکم تاریخ نو حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ کی شہادت ہے۔ دس محرم الحرام نو سید الشہداء کی عظیم قربانی ہے اور اسلامی سال دا آغاز بھی قربانی دے نال ہے، اسلامی سال دا اختتام بھی قربانی دے نال ہے۔ سائن محترم اہل سنت والجماعت دا عقیدہ اور ایمان کے ہے کہ جس ہستی دا تعلق حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی ذات دے نال ہے اسی ہر اس نسبت نال پیار کرتے ہیں اور یہ اللہ تعالیٰ دی سنت ہے، خالق کائنات دا طریقہ ہے کہ وہ اپنے پیاریاں دی سنت دے نال پیاریاں دی نسبت دے نال محبت فرماندا ہے۔ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، بے شک صفا اور مروہ پہاڑیاں اے اللہ دی نشانیاں ہیں۔ صفا و مروہ انہاں نوں یہ اعزاز حاصل کیوں ہویا ہے؟ حالانکہ دنیا دے اندر بڑے بڑے پہاڑ موجود ہیں، انہاں نوں اللہ رب العزت نے اپنی نشانی قرار نہیں دیتا، صفا و مروہ نوں اعزاز و اکرام حاصل ہویا ہے۔
اس واسطے کہ صفا و مروہ نو حضرت حاجرہ دے قدمہ دے نال نسبت ہے، تو پتا لگا کہ اللہ دے پیارے اللہ دے محبوب بندیاں دے قدمہ دے نال اگر پتھراں نو وی جمادات نو وی نسبت حاصل ہو جائے کہ اللہ تبارک و تعالی دی وہ نشانی بن دین، اور فرمایا وَمَنْ عَظِّمْ شَاعِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ، جیڑا صفا اور مروہ دی تعظیم کرتا ہے وہ متقی ہے، وہ مومن ہے۔ صفا و مروہ نو نسبت کیوں حاصل ہے کہ حضرت حاجرہ صفا اور مروہ دے دوڑیاں، اور مخصوص رستے ہیں، مخصوص مقامات ہیں، مخصوص جگہ ہیں جتھے حضرت حاجرہ دوڑ رہی ہیں۔ پوری صفا پہاڑی تے، پوری مروہ پہاڑی تے آپ نہیں دوڑی ہیں، لیکن خالق کائنات نے پوری صفا اور مروہ پہاڑی نے شاعر اللہ دا اعزاز اور افتخار عطا فرمایا ہے۔ دلالت النسل طور پہ پتہ چلتا ہے کہ خالق کائنات کا طریقہ یہ ہے، قرآن و حدیث کا اسلوب یہ ہے کہ ادنا حکم بیان کیتا جاندا ہے، اعلی حکم بخود بخود سمجھ آ جاندا ہے۔ مثلا اللہ رب العزت فرماندا لا تقل لهما اف ولا تنهرهما، والدین اف نہیں آکھنا، والدین نو جھڑکنا نہیں۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، والدین دے نال جدو گل کرنی ہے تو بڑے دھیمے انداز دے اندر، بڑے مؤدبانہ انداز دے اندر۔ تو خالق کائنات نے ادنا احکام بیان فرمائے نے کہ ادنا حکم یہ ہے کہ والدین دے سامنے اف آکھنا یہ بھی گناہ کبیرہ ہے۔ اس تو علاوہ کوئی بندہ اگر والدین دی بے ادبی کرتا ہے، تھپڑ مارتا ہے، گالوں گلوچ کرتا ہے، جس حوالے نال بھی بے ادبی کرتا ہے، بدرجہ اولا گناہ ہے اور اللہ اور اس کے رسول دی نافرمانی ہے۔ اس طرح خالق کائنات نے یہ دس دیتا ہے، فرمایا کہ جنہ پتھراں دے اتے، جنہ پہاڑیاں دے نال، جنہ جمادات دے نال میرے محبوب بندیاں دی نسبت اور تعلق ہوندا ہے، وہ جگہ میں پیاریاں لگدیاں، وہ مقامات میں پیارے لگدے ہیں۔ اس واسطے کدی فرماندا ہے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اس شہر مکہ میں کیوں پیارا ہے؟ اس شہر مکہ دی نسبت تواڈے نال ہے، اس دی گلیاں تواڈے تلویاں دے بوسے لیندی ہیں، تواڈے نالین پاک دے بوسے لیندی ہیں۔ کدی فرماندا ہے لَأَمْرُكَ، اے محبوب میں تواڈی زندگی دی قسم ہے۔ کدی فرماندا ہے وَالْعَصْرِ، میں زمانہ محبوب دی قسم ہے۔ الغرض، جس جس چیز دا تعلق حضور دے نال ہوندا ہے، اللہ دے محبوب بندیاں دے نال ہوندا ہے، خالق کائنات کو نسبتاں پیاریاں لگدی ہیں۔ اس واسطے اہل سنت دا شعار اور طریقہ یہ ہے کہ حضور دی ہر نسبت نال پیار کر دین، حضور دے صحابہ نال بھی پیار کر دین، حضور دی اہل بیت دے نال بھی پیار کر دین۔ اسی کو نہیں کہ جڑے صحابہ کرام دی محبت دا لبادہ اوڑھ کے اہل بیت دی بے ادبی اور گستاخی کریے، یا اہل بیت محبت دی محبت دے دعوے دار ہو کے حضور صلی اللہ علیہ وسلم دے خاندان، آپ دی اولاد، آپ دے چشم و چراغ، انہاں دی محبت دے دعوے دار بن کے صحابہ کرام دے تبرع بولیے، ساڑا اشعار اور طریقہ نہیں، بلکہ اہل سنت دا ایمان اور مذہب کے ہے کہ نکفو عن ذکر الصحابہ الا بخیر، اسی صحابہ کرام دا ذکر کرنا ہے تے کلمہ خیر دے نال، انہاں دی تعریف و توصیف کرنی ہے، انہاں نو خراج محبت اور خراج عقیدت پیش کرنا ہے، اور ای اہل بیت اطہار دا طریقہ ہے، ای انہاں دا شعار ہے۔ قادمہ نفر من اہل العراق، حضرت امام زین العابدین اپنے کاشانہ اقدس جو سے موجود ہیں کہ اہل عراق کی ایک جماعت آپ کے کول پہنچ دی، فقالوا فی ابی بکر و عمر و عثمان، انہاں ابو بکر و عمر اور عثمان دے بارے نازیبا کلمات کو آپ نے شروع کر دیتے۔ حضرت امام زین العابدین سن رہے ہیں، جدو دل دی بھڑاس کر لین دین، غصے دا اظہار کر لین دین، امام زین العابدین پوچھ دین اَأَنتُمُ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ الَّذِينَ اُخْرِجُوا مِنْ دِيَارِهِمْ اَمْوَالِهِمْ، کیا تواڑا تعلق مہاجرین دے نال ہے؟ کیا تسی اس جماعت دے وچ ہو جس جماعت نو گھر تو کڈ دیتا گیا ہے، وطن تو بھی وطن بنا دیتا گیا ہے، انہاں دے مال چھین لے گئے، اور او مسافر اور پردیسی بن کے، اجنبی بن کے، غریب الوطن بن کے کدی حبشہ دی طرف ہجرت کر رہے ہیں، کدی مدینہ طرف ہجرت کر رہے ہیں، کیا تواڑا تعلق، تواڑی نسبت مہاجرین دے نال ہے؟
فقالوا لا انہوں نے عرض کیتی نہیں اسی مہاجرین دے وچوں نہیں فرمایا پھر تہاڈا تعلق انصار دے نال ہے والذین تبوا الدار والایمان من قبلہم جنہ سید عالم صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے مدینہ دی دھرتی دے اوپر قدم رکھن تو پہلے ایمان اپنے دل دے اندر جگہ دتی اور اسلام اپنے گھراں دے اندر بسایا ہے اور جنہ نے مکہ تو ہجرت کیتی مدینہ نو اپنا مسکن بنایا ہے انہاں نو خوش آمدید آکھیا ہے انہاں نو اپنے گھر پیش کیتے ہیں انہاں نو اپنے مال پیش کیتے ہیں انہاں ضروریات زیست ضروریات زندگی پیش کیتی ہیں کیا تہاڈا تعلق اس جماعت انصار دے نال ہے فقالوا لا انہاں نے عرض کیتی نہیں اساڑا تعلق انصار دے نال بھی نہیں امام زین العابدین نے فرمایا کہ فانتم تتبراتم تسی خود اقرار کر رہے ہو برات کر رہے ہو کہ ساڑا تعلق نہ مہاجرین دے نال ہے نہ ساڑا تعلق انصار دے نال ہے پھر میں امام زین العابدین کے دس رہا کہ تواڑا مسلمانہ دے تیسری جماعت نال بھی کوئی تعلق نہیں سبحان اللہ مسلمانہ دے تین گروہ ہیں تین جماعتہ ہیں ایک مہاجرین ایک انصار اور تیسری جماعت کی نشانی اور علامت یہ ہے والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا والے اخوان الذین سبقونا بالایمان جیڑے بھائی گزر گئے انہاں دے واسطے دعائے بخشش کر دین انہاں دی تعریف و توصیف کر دین انہاں خراج عقیدہ تو محبت پیش کر دین لیکن تواڑے دلاں دے اندر بغض و اناد موجود ہے حالانکہ اہل ایمان دا شیوا اے ہے انہاں دا شعار و طریقہ اے ہے او کہن ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنو اے باری تعالی ساڈے اسلاف ساڈے اکابرین ساڈے محسنین انہاں دے خلاف ساڈے دلاں دے اندر بغض و اناد پیدا نہ فرما کینا پیدا نہ فرما لیکن تواڑے دل کینے نال بھرے ہوئے بغض و اناد دے نال بھرے ہوئے تسی ابو بکر عمر اور عثمان دے بارے تسی تبرع بول رہے ہو اور گستاخی بے ادبی کر رہے ہو اس واسطے فرمایا اخرجوا انی قد فعل اللہ بكم میری بارگاہ چوں دفع ہو جاؤ اللہ تعالیٰ تو تباہ ہو برباد کرے اللہ تعالیٰ تو تباہ ہو برباد کرے تو ہلاک کرے اور علماء کرام تو شریف فرمایا ہے فرمایا قد فعل اللہ بكم فعل دا لفظ ارشاد فرمایا ہے فعل دا لفظ عام ہے اس کا مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ تو قتل کرے اللہ تعالیٰ تو ہلاک کرے اللہ تعالیٰ ہر قسم دی بیماری اس دے نال تو دوچار کرے ہر قسم دا عذاب خواہ او جلنا ہے خواہ او سڑنا ہے خواہ او مرنا ہے ہر قسم دے عذاب دے نال اللہ تعالیٰ تو دوچار کرے تسی اصحاب ثلاثہ خلفائے ثلاثہ دے بے ادب ہو اس واسطے میری بارگاہ چوں نکل جاؤ تواڈے اُتے اللہ تعالیٰ دی پھٹکار ہوئے اے اہل بیت کا تعلق ہے اہل بیت کی نسبت ہے اہل بیت کا پیار ہے خلفائے ثلاثہ دے نال صحابہ کرام دے نال اتھے کوئی اختلاف نہیں ہے اتھے محبت ہے اتھے مودت ہے اتھے تعلق ہے اتھے رشتہ داریاں ہیں کہ اسی دشمنیاں پیدا کیتی ہیں کہ اسی مخالفت پیدا کیتی ہے اور اج لوگاں دے ذہناں دے اندر اسی بغض و اناد بھر رہے ہیں اتھے اختلافات ہاں اتھے لڑائی ہے اتھے جھگڑا ہے اتھے کسی قسم دا کوئی اختلاف لڑائی اور جھگڑا نہیں حضرت امام زین العابدین دے لخت جگر نور نظر حضرت زید نے امام نو دعویٰ کیتا ہے 40,000 کوفی نے بیعت کیتی ہے 40,000 کوفی نے بیعت کیتی ہے جدوں امام زید دے ہاتھ تے بیعت ہو گئی حشام بن عبد الملک نو پتا چلے اس نے آپ دے مقابلے واسطے لشکر بھیج دیتا ہے حشام بن عبد الملک دا خاندان بنو امیہ دا حکمران بادشاہ ہے اس دا لشکر اس دی جماعت اس دی فوج جدوں پہنچ گئی ہے ادوں حضرت امام زید اپنا لشکر لے کے نکلن دونوں جماعتاں آمنے سامنے ہیں اس وقت اہل کوفہ نے محبان اہل بیت نے پوچھا ہے اے امام ایک مسئلہ تے دسو اے امام ایک مسئلہ تے پوچھو دسو فرمایا پوچھو جڑا مسئلہ پوچھنا ہے پوچھو دسنا تو پوچھتن رحمک اللہ اللہ تعالیٰ تواڈے تے رحم و کرم دی بارش فرمائے در حق کے ابھی بکر و عمر چے میں گوئی ابو بکر و عمر دے بارے تواڈا کئی ایمان اور عقیدہ ہے ابو بکر و عمر دے بارے تواڈا کئی ایمان ہے کئی عقیدہ ہے ہن دیکھ رہے ہیں کہ سامنے فوج ہے دشمن دی تلواراں نیزے ہیں اور ہن امام کی ساڈی مرضی دی بولی بول سکے
لیکن امام سمجھ دیں بچے نہیں ہیں سمجھ دیں کہ انہاں دا دل دے اندر بیماری کی ہے انہاں دل دے اندر رو کی ہے کہنے کہ در حق کے شام جز بسوخن خیر نمی گویم انہاں دے حق دے اندر اگر اقدات کلمات تحسین آکسا تعریف و توصیف کرسا انہاں دی حمد و ستائش کرسا انہاں دی تعریف کرتا ہاں اور اے صرف میرا ایمان و عقیدہ نہیں صرف میرا طریقہ نہیں ہے باز آل خیش اور میں جنہ گودا دے اندر پرورش پائی ہے جنہ چھاتیاں تو دودھ پیتا ہے اور جنہ کندھے اندر سواری کیتی ہے انہاں زبانہ دے وچ میں انہاں دی تعریف و توصیف ہوئی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت بالجملہ زیل فرمود پیشہ با کتاب خدا و سنت رسول کار کردن امام زید نے فرمایا کہ ابو بکر و عمر نے اللہ دے کلام دے عمل کیتا ہے کتاب اللہ دے احکام زمین دے جاری و ساری کیتا ہے اور سنت مصطفیٰ نے اپنا اوڑھنا اور بچھونا بنایا جدو انہوں نے اس جواب سنے کہ امام زید نے اج بھی ساری مرضی دی بولی نہیں بولی تو پھر انہوں نے جواب کہ تو امام ماں نیستی تو ساڑا امام نے اسی جا رہے ہیں 40,000 بندے دے وچوں 39,000 بندہ وکھرا ہو گیا بیعت کرن دے وچ بھی ایک قوم بڑی ترقی آئی جدوں امام مسلم آئے نے پہلے دن 18,000 بندے نے بیعت کر لی پھر جدوں ابن زیاد کا کوڑا فضا دے اندر اس نے لہرایا ہے اس وقت سارے ہی نس گئے اس موقع دے اوپر بھی 39,000 بندہ آپ دا ساتھ چھوڑ گیا اگر کوئی تقیہ دی صورت اور گنجائش ہوندی تقیہ دین ہوندہ تقیہ ایمان ہوندہ اور امام جعفر صادق دے حوالے نالی روایت موجود ہے کہ 90% تقیہ کرنا ایک ایمان ہے اور ایک آپ دا محب اور موالی کہندہ ہے کہ جدہ اسی لوگن واقعی ہے کہ تقیہ ایک ایمان دا حصہ ہے لوگ بڑے حیران ہوندن آپ نے فرمایا کہ تقیہ کرنا دے اللہ تعالیٰ دا بھی دین ہے اور میرے اباؤ اجداد دا بھی دین ہے تے میرا بھی دین ہے اس قسم دی روایات ہیں اگر تقیہ اس دی کوئی صورت کوئی اہمیت کوئی جگہ ہوندی ایمان دے اندر دین دے اندر اسلام دے اندر تے آپ حسین دے خون دے وچوں پیدا ہون والا میں اپنے ضمیر دے خلاف آواز اے نہیں بلند کر سکدا میری جان تے جا سکدی ہے لیکن ابو بکر و عمر دے بارے میں نازیبا کلمات استعمال نہیں کر سکتا امام محمد باقر آپ کو ایک سائل مسئلہ پوچھتا ہے کہ کیا تلوار نو چاندی دا زیور لانا جائز آپ فرمایا جائز وہ پوچھتا ہے کہ حوالہ کوئی بندہ اگر میرے کو پوچھے بھی حوالہ کے بھی فرمایا حوالہ میں تن دسنا قد حلا ابو بکر صدیق سیفہ ہو ابو بکر صدیق نے اپنی تلوار نو چاندی دا زیور یہ چاندی دا دستہ پہنایا ہے وہ بندہ صدیق اکبر دشمن آئی وہ تے نہ ہی نہ ہی سن سکدا وہ کہندا انت تقول له صدیق کیا تسی بھی انہاں صدیق کہہ رہے ہو حضرت امام محمد باقر وہ پہلے اوٹ لا کے بیٹھے ہاں دراز گوش ہاں جدو انہاں ویکھیا ہے کہ اس دے اندر اگ لگ گئی ہے اس دا سینہ بھڑک اٹھا ہے بغض و اناد اس دی زبان تے آ گیا ہے آپ اٹھ کے بیٹھ گئے فوسب وسبتن بڑی تیزی دے نال آپ اٹھ کے بیٹھن فرمایا نام ہوا صدیق نام ہوا صدیق نام ہوا صدیق ہاں وہ صدیق ہیں ہاں وہ صدیق ہیں ہاں وہ صدیق ہیں ومن لم یکن له صدیق جس نے جڑا نہ صدیق نہیں کہندا نہیں مندا فلا صدق اللہ قولا له فی الدنیا والآخرہ اللہ تبارک و تعالی نہ اس کو دنیا دے اندر سچا کرے نہ آخرت میں سچا کرے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت شان آل بیت عظمت صحابہ کرام شان صدیق اکبر حضرت سیدنا فاروق اعظم جدو آپ شہید ہوئے اور سید عالم صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی بشارت سنا دیتی بخاری شریف کی حدیث سے پاک ہے سرکار اوت پہاڑ دے تشریف فرما ہے اوت پہاڑ دے بارے سرکار دا فرمان عالی شان ہے فرمایا اوہ تن جابلن یحبنا ونحبہ
اوت پہاڑ او پہاڑ جڑا ساڈے نال محبت کرتا ہے تے اسی اس دے نال محبت کرتے ہیں. تاریخ انسانیت دے اندر کوئی ایسا بادشاہ کوئی ایسا بندہ نہیں گزریا جڑا یہ دعویٰ کر سکے کہ فلاں مکان فلاں محل فلاں کوٹھی فلاں پہاڑ فلاں در و دیوار میرے نال محبت کر دیں. لیکن سرکار فرما رہے ہیں کہ او دن جبل یحبو نا او پہاڑ ساڑا عاشق زار ہے یہ ساڑا محب ہے یہ ساڑے نال محبت کرتا ہے اسی او پہاڑ دے نال محبت کرتے ہیں. اس دنیا کائنات کی ہر ہر چیز سرکار دی عاشق زار ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی مرد یا عورت عرض کر دیں یا رسول اللہ الا نجعل لک منبرن کیا تواڈے واسطے منبر نہ بنا دئیے. آپ ستون دے نال ٹیک لا کے خطبہ ارشاد فرماندے ہو پھر آپ تھک پہنتے ہو ممبر بناون دی اجازت ارشاد فرماؤ. سرکار نے فرمایا اگر تسی چاہتے ہو تو بنا دیو. چنانچہ ممبر بنا دیتا گیا مسجد نبوی دے اندر سجا دیتا گیا. سید عالم صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ پاک کو نکل کے ممبر پاک اتے جلوہ افروز ہو گئے. اجے تک سرکار نے خطبہ شروع نہیں فرمایا. خطبے دا آغاز کرن والے ہیں کہ مسجد نبوی دے اندر زارو قطار رون دی آواز اور صرف اے نہیں بلکہ نالے درد و علم بلند ہو رہے ہیں اور صحابہ کہندے ہیں کہ اسان ان لگتا ہی کہ جویں ساڑے جگر پھٹ ویسے اتنی درد بھری آواز نال کوئی رو رہا ہے لیکن رون والا نظر نہیں آندا. دائیں دیکھ دین بائیں دیکھ دین اگے دیکھ دین پیچھے دیکھ دین آواز بڑی دردناک ہے لیکن رون والا نظر نہیں آندا. سید عالم صلی اللہ علیہ وسلم ممبر تو اتر آئے سرکار مسجد اندر چلیں اور ستون ہنانا دے کول تشریف لے گئے. اس دے اتنے اپنا دست حق پرست رکھ دیتا ہے. فرمایا اے ستون کی گل ہے کیوں رو رہے ہیں؟ ستون دی طرف جواب کیا ہے کہنا ہے کہ میں اج اپنی اس قسمت دے اتنے رو رہا ہوں کہ میں کتنا خوش نصیب آس کہ تواڑا پیکرے پر نور پر میرے نال لگدا ہے تواڑی پشت انور میرے نال لگدی ہے اج اس اعزاز میں محروم ہو رہی. مسندت من بودم از من تافتی برسر ممبر تو مسند ساختی کدی من اعزاز حاصل ہے کہ تسی میرے نال ٹیک لا کے خطبہ دینے ہے اج میں اس اعزاز کو محروم ہو گیا اور اس واسطے اپنے دکھ اور درد اظہار کر رہا. مطلب یہ ہے کہ اس کارخانہ ہستی دے اندر ہر ہر چیز سرکار نو جان دی بھی ہے پہچان دی بھی ہے اور اپنے نبی نال محبت بھی کرتی ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم اوت پہاڑ دے اوپر تشریف فرما ہے اوت پہاڑ خوشی دے اندر رقص کر رہے ہیں جھوم رہے ہیں وڈے وڈے پتھر ٹوٹ کے گر رہے ہیں. سید عالم صلی اللہ علیہ وسلم پیر دی ٹھوکر مار دیں فرمایا اس کو اوت اے اوت پہاڑ پر سکون ہو جا فانما علیک نبی و صدیق و شہیدان تیرے اوپر ایک نبی دی ذات ایک صدیق دی ذات ہے دو شہیدان دی ذات ہے دو شہداء دی ذات ہے. ترتیب کے ہے ایک نبی کی ذات ہے ایک صدیق کی ذات ہے دو شہداء کی ذات ہے. یہ ترتیب فضیلت دی اور اہل سنت دا یہ مذہب ہے جو ترتیب خلافت ہے وہی ترتیب فضیلت ہے. اگرچہ آج کل اہل سنت کے اندر بھی تفضیلی پیدا ہو گئے جنہاں دا شیعہ دی طرح عقیدہ یہ ہے کہ حضرت مولا مرتضیٰ افضل ہیں لیکن اکابرین اہل سنت عقیدہ بلکہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی سنت کے ہے سرکار دی یہی ترتیب ہے یہی ترتیب ہے. فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ اسی ترتیب دے نال مولا مرتضیٰ دی گل جڑی اگے میں آ کے کرنی ہے اس کے اندر بھی یہی ترتیب ہوتی لیکن وہ بعد عرض کرسا تو سید عالم صلی اللہ علیہ وسلم فرماندن اے اوت پہاڑ تیرے اوپر ایک نبی دی ذات ہے ایک صدیق دی ذات ہے دو شہیداں دی ذات ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اوت پہاڑ دستے پہن تیرے اوپر نبی دی ذات ہے صدیق دی ذات ہے دو شہیداں دی ذات ہے. سرکار دے نال دے اوت پہاڑ محبت کرتا ہے حضور دا عاشق زار ہے پھر صدیق اکبر دا تعارف کیوں کروایا جا رہا ہے فاروق اعظم دا تعارف کیوں کروایا جا رہا ہے عثمان ذو النورین دا تعارف کیوں کروایا جا رہا ہے. سرکار دس رہن اے بعد وچ آن والے ہو اے اوت پہاڑ جس طرح میرا عاشق زار جس طرح میرے نال محبت کرتا ہے
اس نے میرے صدیق و فاروق اور عثمان علی دے نال محبت کر دے اس واسطے دس رہن تھی اگر اے جمادات اے پتھر اے بھی میرے صحابہ نال محبت کریں کہ تسی کلمہ گو ہو کے میری امت ہو کے میرے صحابہ نال محبت نہ کرو اس کا مطلب یہ ہو سی کہ تسی پتھرا تو بھی گئے گزرے ہو تسی پتھرا تو بھی بھیڑے ہو پتھرا تو بھی گئے گزرے ہو اے جمادات ہو کے اے پہاڑ ہو کے اے پتھر ہو کے جس طرح میرے نال محبت کر دیں اس طرح میرے صحابہ دے نال محبت کر دیں دوسری چیز یہ ہے اس حدیث پاک کے اندر قابل غور کہ سرکار دس رہے ہیں کہ دو شہیدان دی ذات ہیں سید عالم صلی اللہ علیہ وسلم لوگوں دے بارے جان دیں حیات دے بارے بھی جان دیں تے موت دے بارے بھی جان دیں انہ دی موت و حیات کیسی ہونی ایمان دے اوپر موت آنی ہے تب ہی موت آنی ہے کس طریقے نال موت آنی ہے حضرت خالد بن ولید وہ بستر مرگ دے اوپر جدو وصال دا وقت آیا ہے موت دا وقت آیا ہے رو رہے ہیں اولاد پوچھ دیے کہ تو سی اتنے بہادر اتنے جوان مرد کہ 3000 دشمن دی صف دے نال تسی اکیلے مقابلہ کرن والے اج تسی رو رہے ہو تسی تے موت تو ڈردے نہیں موت تو گھبراندے نہیں پر میں اس واسطے تے رو رہا کہ اس موت کو میں میدان کارزار دے اندر تلاش کیتا ہے تلواراں دی چھاواں دے اندر تلاش کیتا ہے نیزیاں دی نوکاں دے سامنے تلاش کیتا ہے مینوں میدان کارزار دے اندر موت نہیں آئی اج میں بیماراں ترے کمزوراں دی ترے اس دل لوگاں دی ترے بستر دے اتے مر رہا اس واسطے تے روندا پیا لیکن وہ موت میدان کارزار دے اندر کیوں نہیں آئی حضور نے فرمایا خالد سیف میں سیوف اللہ اے خالد اللہ دی تلوار ہے خالد اللہ دی تلوار اگر حضرت خالد بن ولید اے میدان کارزار دے اندر دشمن دی تیغ جفا نال اگر شہید ہو بیندے پھر دشمن اے دعویٰ کر سکدا اے اسی تواڈے رب دی تلوار نو توڑ دیتا ہے اس واسطے چونکہ سرکار دی زبان حق ترجمان اس تے لفظ نکل گئے نے خالد سیف میں سیوف اللہ کہ ہن غزوہ موتا دے اندر تلوار او خالد نے پکڑ لئی ہے اور او اللہ دی تلوار ہے اور اللہ دی تلوار دے اوپر کوئی غالب نہیں آ سکتا سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دوویں شہید ہیں حضرت عمر بھی شہید ہیں حضرت عثمان بھی شہید ہیں پھر حضرت عمر تے عثمان نے ماتم شروع کر لیا اسی پٹن لگ پئے ہو سن پٹن دا حکم دتا ہو سی سنگلیاں بڑھواؤ سینے کٹو اسی بھی پٹتے ہاں تسی بھی پٹو گھر والے